تو روٹیاں بن ویسن، چلو۔ تو بہتر ہے۔ اوئے۔ روٹی وی اجے کچی ہے، روٹی ہو جاندی ہے نا، تے سن۔ او ماہ نور دھی۔ ہاں جی ابا۔ او را کنگ دا تیلا لے آ۔ ابا لئی آؤنی آں، پورا گھر سر تے چا لینا، کی ہو جاندا ای؟ ایلا۔ رج کے پیویں ہن۔ جس ٹائم توں آکھنا نا میرا پتر ہن میری بس ہے، میں اس ٹائم بس کر چھوڑنی ہے۔ لسیاں پیس رہی ہیں۔ چھورا۔ مینوں وی دیویں چا ماہ نور لسی۔ میں تیرے نال گل کرنی۔ اے آئے ویندا پیا۔ جان چھوڑ دیو۔ او کے بنیا ہے ابا؟ او کیوں توں پچھوں لگا ہویا ہے او چھوہر تے؟ ابا، تینوں میں آکھیا ادوں رشتہ منگ، توں اے نہ چا کیتی۔ میں اوہدا کھاڑا ہی چھوڑ دتا۔ تینوں اے کنجر ملک ایویں گلاں کریندا، توں اپنے پتر دے خلاف ہو جانا۔ اچھا، او کنجر ملک ہے۔ او کل جتھے سولر پلیٹاں لگی ہوئیاں تے موٹر ہے، اتھے توں مگر لوسیاں لین کوئی نوں کی ہویا؟ مینوں کوئی نہیں پتا، میں چگالا آں۔ آ ہک بھین آئی، اینوں ٹانگے چا لا تے جدے مرضی پھاہ لگ جاویں۔ او اینوں ٹانگے لاون میرا کم ہے کہ تیرا کم ہے؟ ہالی بیٹھا نوں سر نال۔ اچھا، اے میرا کم ہے، او تیرا کم ہے۔ لٹ پونا تیرا کم۔ او بھونکیا نہ کر میرے اگوں، بھونکی رکھنا۔ ابا، تینوں جوانی چ پیار کوئی نہ ہویا کسے نال؟ بکواس نہ کر۔ ہلا ٹھیک ہے۔ ابا، چپ کر گیا کر، کیوں کھپدا رہنا ہے؟ کیوں اپنا دماغ خراب کیتی؟ میں کھپدا رہنا، میں چگالا، اے سیانا۔ ہک بندہ منن منا چ ہووے نا، اونوں بندہ سمجھاوے۔ ہک بندہ سندا وی نہیں ہے، منن دی تاں دور دی گل رہ گئی۔ میں تاں مر گیا کما کما کے، اے لا لا کے، ونجا ونجا کے تھک گیا۔ آ گئی ماہ نور کمائی والی گل۔ تے تیرا ہور میں نہیں کھاونا یا ونجاونا، تے ہور کسے ہور ونجاونا ای۔ او بڑا ونجا لویں، او ونجا لویں۔ بڑیا ونجا نہ، سنبھال۔ توں آ مٹھا پے جا۔ ابا، اوئے اج کل دے چھوہر نہیں کوئی گل سندے، کیوں اپنے منہ خراب کر بہنا ہے؟ اچھا، میں خراب پیا ہونا، تے میں منہ خراب کرینا؟ تے صحیح آہندی پئی آں ابا۔ اے دیکھو چنگے کم ہن، جدے او نکلدی ہے پچھوں پچھوں ہوندا۔ ابا، جدوں ایہدے منہ تے لگ گئی آں نا، اے آپے ہٹ پمسی۔ توں نہ کوئی گل کیتی کر۔ او لائے نہ جاندے، او آہندی آ میں موہری تے چڑھنا، اگلے کچاوے جو بہنا۔ چلو ابا، ہمت ماریا، توں اپنی تھاں صحیح، او اپنی تھاں صحیح ہے۔ ہاں، میں آں خراب آں، میں آں کنجر آں، میں خراب آں۔ اے ابا، میں تے ایہو جہی کوئی گل نہیں کیتی کہ توں خراب ہے، پاگل ہے۔ پتہ نہیں دو بھرا پاگل ہو گیا نوں، سمجھ ہی کائے نہیں آندی پئی۔ میں بھرا پیو نوں کوئی گل کرنی ہے کہ نہیں کرنی؟ بھرا بیٹھا ہوندا تے تینوں پھٹ ہی آ، ہن پیو ہے کوئی گل تینوں کر ہی نہیں سکدا۔ میں اوہ بہن ہاں، میں تینوں کی آکھنا ہے؟ شبو۔ جی بھائی۔ چھٹیاں مکیاں کوئی نہیں؟ بھائی، ہلے تے کوئی نہیں مکیاں چھٹیاں۔ کی ہویا؟ تے توں وگ جاویں آ؟ کل شام نوں وگ جاساں۔ کچھ ہویا ہے بھائی؟ شبو، ماما آیا، او آہندا آوے میں شبو دا رشتہ دے، تے میں آکھیا میں تینوں صلاح کر کے دساں۔ اچھا۔ ہن میرا ہور بھرا وی کوئی نہیں، ہور بہن وی کوئی نہیں، ماں پیو وی کوئی نہیں۔ میں تیرے نال ہی گل کرنی ہے۔ بھائی، تہانوں پتہ ہے ہلے میں پڑھنا ہے، ٹھیک ہے؟ تے میں ہلے اس بارے کوئی گل نہیں کرنی، میں ہلے شادی دا سوچیا ہی نہیں ہے۔ میں پڑھ تے ڈاکٹر بننا ہے، اس توں بعد جو تہاڈا دل کرے تسی کر دیو۔ توں جتنا دل لئی پڑھ لے، لیکن ہک گل ذہن وچ رکھیں۔ جی بھائی۔ شادی دے بارے سوچ سہی۔ اچھا۔ لیکن کرنی میں اوتھے جتھے میرا اپنا دل کرنا ہے۔ ٹھیک ہے۔ ہاسٹل دا کرایہ دے دتا یا؟ کوئی نہیں، دیونا ہے۔ اچھا۔ اج کل شام نوں جاساں تے دے دیوا، تے مینوں ہک دو سوٹ لے دیو۔ لے دینا۔ ہن میں تینوں ہک ہور گل دساں۔ ہاں جی۔ آہندی تاں سے میرا بھرا بین پھکدا ہے، لیکن گل دسی ہوئی چنگی ہوندی۔ جی۔ ساری برادری مینوں روکیا بھئی اے نہ پڑھا۔ اچھا۔ تھیں آلیاں ساریاں روکیا بھئی اساں چھوہر کوئی نہیں سے پئے پڑھیندے۔ تے توں بہن نوں گھلیا ہویا کلا پڑھن کان۔ میں ابا میرا اک مینوں لے گیا جمعہ پڑھن شہر وچ، تے شادی آ لمبراں دی، تے اس مینوں آکھیا، "آ میرا پتر نال۔" اچھا۔ او مڑ جمعے the time ہو گیا تے ابا بڑا نمازی پرہیزی بندہ، او مینوں مسیت وچ لے کے وگ گیا۔ اس ویلے مولوی آہندا پیا بھئی اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم، انہاں دا فرمان عالی شان ہے بھئی تسی عورت تے مرد دوواں تے علم فرض ہے۔ جی۔ ایہہ ساڈے ایتھے آندے وی تاں آندے نا، سوانی نوں، چھوہر نوں یا دھی بھین نوں پڑھاونا گناہ اے۔ پرایاں مرداں دے وچ رہندیاں۔ میری ادان دی گل جیہڑی اے نا، دل وچ بیٹھی ہوئی آ۔ میں آکھیا جے میں شادی شدہ ہویا تے اپنی اولاد نوں پڑھیساں، چاہے دھی ہوئے تے چاہے پتر ہوئے۔ تے بھین ہوئی تے میں پڑھیساں، اس ویلے توں نکی جئی آ۔ مڑ ابا مر گیا، امی مر گئی۔ میں اوہ گل دل وچ رکھی ہوئی۔ ہن بھلا میں تینوں ایہہ ساریاں گلاں کیوں پیا کردا؟ کیوں؟ میاں بیوی ہووے، بھین بھرا ہووے، کوئی دنیا دا رشتہ ہووے، اوہ ٹردا اعتبار تے۔ تے میں تے ایتھے اعتبار بہوں کرینا۔ شنو نہیں ویجھ وی؟ ہاں۔ اس مینوں پرسوں دسیا بھئی کدے توں کپڑے دھوون گئی ہیں سولر والی موٹر تے؟ گئی۔ اوتھے نال کون آیا چھوہر اتوں کوئی؟ بھلا کوئی نہیں، اوہ اوویں کھلوتا پانی پیون واسطے آیا، میں تے اوہدے نال کوئی گل ہی نہیں کیتی۔ پانی ٹیوب ویل توں پیندا پیا تے اوہ پی تے وگ گیا۔ تیرے تے میں اتنے پیسے لیندا پیا۔ علم جیہڑا ہوندا نا، اک روشنی ہوندی۔ ہاں۔ آ گئی سمجھ؟ آ گئی۔ تے جس بندے دے دل وچ روشنی ہووے نا تے دماغ وچ، اوہ ہنیریاں دا سفر نہیں کردا۔ جی۔ شاید میری گل تینوں پٹھی جئی لگے تے سمجھ تینوں آ گئی ہونی۔ آ گئی سمجھ۔ آ گئی ہے نا؟ ہاں جی۔ پہلے مینوں لون والی لسی دے دو گلاس سٹ، چلو۔ اتوں مینوں چاہ دا ڈھٹکا دے۔ چلو، میں لسی لے تے آندی پئی ہاں۔ شبو، نی شبو، شبو۔ شبو نی، جلدی آ نا۔ ہاں بھلا۔ تیرے کانا صرف مٹی دے گھڑے لگدے نا تینوں؟ ہاں جی۔ آؤ کپڑا چا پروں۔ انہاں نوں چھنڈ لیا کر۔ بھلا چھنڈے تے ہن، ہلے پرسوں چھنڈے۔ ہنے ایہہ نا، مینوں چھڈ دیو، میں چھنڈ آئے، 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 آئے۔ ایہہ میری ماں دے گھڑے ہی نیں۔ اچھا۔ آئے وی۔ آئے میری دادی دا گھڑا۔ وڈا سارا۔ ہاں، اس لئی نا، ایہدے وچ نا لسی پمدی آ، مڑ کمیاں ڈیرے تے جا کے لے جاونی، مڑ جتنے پیپسیاں، کوک، سپرائٹ، ایہہ تاں بعد وچ آئیاں۔ اس لسی دے وچ کی نا ادھیاں پرانیاں لون گھتاونا، ادھیاں کھنڈ گھتاونی تے او دیونی۔ ایہہ آ جیہڑے نا، انہاں نوں چھنڈیا پھوکیا کر، میرا دل راضی ہوندا ہے۔ آ گئی سمجھ؟ تے زان نہ ہوویں۔ ٹھیک ہے منگا۔ بازار وکاندیاں ونگاں، ونگاں کشمیر دیاں۔ ہیلو۔ او رامن داؤد۔ ہاں جی۔ ایہہ ایڈے مڑ کدے جاندا پیا؟ میں تاں اونج ایدوں لنگھدا ہوناں، والی بال تے میں تے جاواں، میں کہ ایدوں لنگھ جانا۔ جیہڑا وقت جاندا پیا نا داؤد، اس وقت دے وچ او گراں نہ کوئی کناں چ گھدئی تے نہ کوئی نساں چ گھدئی۔ میں تیری گل نہیں سمجھیا۔ میں تینوں ساری گل سمجھائی نا، میری 45 سال عمر ہے۔ میں دھپ تے بگی نہیں کیتی۔ سر دا بھار پیراں تے ہوندا ہے، سیانیاں دا آکھن اے۔ تے بہتر ایہہ ہے بھئی توں ایہہ کھاڑا چھڈ دے۔ واجد بہوں بھیڑا بندہ ای۔ بھیڑیاں نال ہر کوئی بھیڑا ہوندا ہے تے چنگیاں نال ہوندا ہے ہر کوئی چنگا۔ تینوں جیہڑا میں شریف لگدا ہاں نا، میں ایڈا شریف کوئی نہیں جو میں پیو دی بے عزتی دا بدلہ بھل جاساں۔ ابا گیا رشتہ لین، اس پتہ گل کیہڑی کیتی ہے؟ اس آکھیا، تسی ساڈے معیار دے ہی نہیں، لیول دے ہی نہیں۔ اس میرے پیو دی کیتی ہے بے عزتی۔ تے اس بے عزتی دا تلوں میں اس توں انج بدلہ لیساں جو سارا ملک کھڑک سن لیسی۔ مڑ اک گل میری وی سن لے۔ میرے پیو دا نا ہک زمینداراں دا چھوہر بیلی بنیا ہویا۔ تے اس چھوہر نا کسے نال لڑیا تے اس گال کڈھ لئی اگلے بندے اونوں بہن دی۔ او آ گیا میرے پیو کول۔ اس آکھیا، چاچا صادق، مینوں پسٹل چاہیدا۔ ابے آکھیا، اونوں کی کروں؟ اس آکھیا، فلانے چھوہر مینوں بہن دی گال کڈھی ہے تے میں بدلہ لینا۔ اس آکھیا، میرا پتر، اس نوں نہ پی جا گل نوں، اس کاوڑ نوں پی جا۔ اس سمجھایا بھئی آملیاں دی بھاجی دا ساگ چرکیرا ہوندا۔ او چھوہر وقتی تاں آکھیا بھئی چاچا توں صحیح آہدا پیا۔ ایں نکلیا کسے کول لیوس پسٹل تے چھوہر نوں فائر چا کیتوس۔ ویکھیں، مرداں والی گل کیتی۔ اگلی وی سن لا، جدوں اوہنوں فائر ہو گیا، اوہ جیل چلا گیا۔ سال توں بعد میرا پیو اوہدی ملاقات تے گیا تے اوہنوں آکھیا اس بھئی ہن سنا، کس توں ماریا یا بندہ؟ اس آکھیا اس مینوں گال کڈھیا۔ اس آکھن، او بھیناں ویکھ لا، سوانی ویکھ لا، او کائی کسے پولیس والے کول کھلی ہے، کسے وکیل کول کھلی ہے۔ تینوں پتہ ہے بھئی تیرے ملن واسطے انہاں نوں کی کی پاپڑ ویلنے پوندے نے؟ اس ویلے اس آکھیا، چاچا توں مینوں سچی گل کیتی آ، میں کاوڑ پی جاندوم نا، تاں اج میں اس نوبت تے نہ ہوواں۔ بھین دا رشتہ اس اپنی دا نہیں دتا۔ داؤد، میری گل سن، اس اپنی بھین دا رشتہ نہیں دتا۔ او یار، اسی پیار کرنے آں۔ اگر ایہہ گل تینوں میں کراں کہ تیری بھین تلو، تلو، زبان سنبھال کے گل کر، میری بھین دے بارے کوئی گل نہ کریں پیا۔ کیوں، بڑی تکلیف نہیں ہوئی؟ اوہدی وی بھین ہے۔ کو پتہ ای اوہنوں دیہاڑی پنڈ والے کتنے آہندے نے؟ بلا نوں اتن تائیں چکو، جتن تائیں پیر کھڑکایاں بجدی رہوے۔ جے اوہ واپس ہٹے نا تاں بہوں بھیڑی ہوندی۔ تے میں تینوں سمجھیندا پیوں، سیانا بن جا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، جا، جا، توں مینوں سمجھیندا پیا، میرا راہ روکدے۔ چلو، تھک جتنی وی اچی سٹیے نا، ہٹ کے اپنے منہ تے پوندی ہے۔ ایہہ گل تینوں یاد ہوسی میری۔ جی۔ ہک کم کرو، جیہڑا واجد نہیں؟ جی۔ اوندے ول جا، توں جا کے آکھو، جیہڑی تیری بھین ہے نا، تے چالے نہیں ٹھیک، اوندا کوئی خیال رکھیا کرے۔ مینوں کیہڑی لوڑ ہے سائیں، آپے ڈک لیسن۔ او توں کوئی نہیں ڈکنی، توں صرف جا کے واجد نوں میرا سنیہا دے چھوڑ جا۔ ٹھیک ہے جی۔ ہاں، اے پھوڑا اتھے رکھ چھڈ، جا، اونوں جا کے سنیہا دے۔ بلکہ رہن دیو، اگاں ہی آ گیا۔ جا توں۔ پٹھے گھت لے نی۔ جا ٹک تے۔ دو ترے دن جتاں تک نہ لاویں، لاویاں توں سوا توں پٹھے نہیں وڈھیندے۔ ٹھیک ہے۔ چل نکل۔ تینوں میں کتنی ویری آکھیا ہے، میں میرے کول کم کرنے، سدھی طرح کرنے، ایدوں ٹائم ویکھ لا۔ نہیں، ایسی کوئی گل نہیں، ویسے او بچہ ہے تو لاوا لایا نال، میں آکھیا چل تھوڑی پٹھے واہ۔ او یار، اس تاں لا لیا تے آ صفائی کاں کرنی؟ تے میں کر دیندا آپ، او ساری۔ دوآ میں تینوں گل سن، تینوں میں ڈھوراں دے بارے آکھیا، اکھرانی چنگی طرح صاف کرنے، اگلے پٹھے چا کے باہر سٹنے، بھاویں جتنے پائے ہون۔ جی، اے ویکھو نا، اجے تے ٹھیک ٹھاک پیا، کترا مڑا وچ ایویں گھتی رکھی، میں تساں اوئے میں اے گل نہیں پیا کردا، آ ویکھے نا، دوئے تریے دن دا نکا لگا رہندا ہے، جس مڑ ڈھور کھاندے نے، اگلے نال رل جاندا تے ڈھڈ وچ کیڑے پے جاندے۔ صاف کر کے پویندا، مڑ تہاڈی مجھیاں وی ہویاں بہوں لاڈیاں جی، انہاں نوں کی آکھ سکدے آں جی، ساڈا کی کوئی زور ہے؟ میرے سیری وی تے لاڈے نا، مجھیں لاڈیاں تاں۔ گل کرنی ہے تہاڈے نال۔ توں رہن دے گل کرن نوں، توں ہک کم کر، جا اڈے تے۔ جی۔ چھوہر دھمی ساجرے گئی آ کالج۔ جی۔ تے او اگاں میں فون کیتا ہے تے انہاں آکھیا اپڑی کوئی نہیں تے اوہدا نمبر بند ہویا کھلوتا ہے۔ اڈے تے نائیاں لکھو نہیں، شبو دا بھرا نہیں ہوندا؟ ہاں۔ ہاں جی۔ اس توں پچھو بھئی چھوہر چڑھدی ویکھی ہے کہ کوئی نہ، اوہدے میں ذمے لائی ہوئی ہے بھئی جیسے چڑھ جائے مینوں فون کر کے دسیا کر۔ او تاں میں وگ جاندا جی، تے گل ضروری آ تہاڈے نال کرنی۔ او مڑ گل کر لیساں، گلاں دا گلا توڑ۔ جیہڑا تینوں ککھ ہے، او تاں کر چا۔ سمجھدے نہیں پئے گل، کیویں کراں، ہمت وی نہیں پمدی پئی، تے تہاڈی میری فیلنگ کوئی نہ سمجھ رہے۔ چلو، میں بعد جیہڑی ویکھی جاسی، بعد میں اتھے اعتراض نہ دیویا مڑ۔ ماہ نور، رڑاں ہن ہو گئی۔ کی ہویا اے؟ او لے کے بھگ گئی۔ وے ابا، ایویں کوڑ ہوسی، کیوں اوہدے مگر لگ گئی ایں؟ اچھا، اے کوڑ اے؟ اوہ بیلی نوں آکھ گیا، ہن ابا میں لئی جانا ہوں تے پچھوں آپے سنبھال لئیں۔ ابا تینوں کائیں دسیا؟ ہیں؟ میں اوہدے بیلی دسیا۔ تے بیلی اوہدے کیہڑے اوہدے نال صحیح انہاں دی بندی اے؟ ساریاں نال بندی اے سو۔ آئے ابا، انہاں نوں پتہ ہے بھئی ملنگی میں لڑدا رہ ویندا پت نال، انہاں کوڑ ماریا ہوسی۔ میں کلو تر جانا نا۔ بس، پتہ نہیں ابا ہن سچ بولیندا پیا کہ کوڑ مریندا پیا ہے، یا اس نوں کہیں کوڑ مارے کہ سچ بولے۔ سمجھ نہیں آندی پئی، بھاویں ابا ہن پورے تھیں دے وچ ہلیسی بھئی میرا پت چھوہر لے کے وگ گیا لگ۔ وے ابا! چھورا، بڑا ظلم ہو گیا۔ آ میرے پتر میری رڑی کڈھ چھوڑی۔ رڑی کڈھ چھڈی؟ چھوہر نوں لے کے وگ گیا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ میں تو اجڑ تے پجڑ گیا۔ میں ہن کی کراں؟ چاچا ملنگی، ایہہ پرسوں میں ٹکریا۔ ہاں۔ تے میں اینوں بہوں سمجھایا۔ میں آکھیا، داؤد، جیہڑی ایہہ پنڈ دی وسنیک ہوندی ہے نا، ایہہ انج ہوندی ہے کہ جیویں آ ہک فیملی ہوندی، ایہہ رشتے داراں توں پہلے ہوندے نا۔ بالکل انج۔ تے توں کھلو جا، تے مینوں پتہ ہی اگوں کی پیا آہندا۔ ہاں۔ پیا آہندا ہے، میرے پیو دی اس بے عزتی کیتی ہے تے میں بدلہ لینا۔ چاچا، شے اوہدی اپنی آ، اس نہیں دتی۔ گل تاں مک گئی۔ گل تاں مک گئی آ نا۔ چیز اوہدی اپنی، او نہ دیوے تے میں کوئی ذمہ وار ہاں؟ ہن ایہہ مینوں گل دسو، واجد دے پلیوں کی چھڈ گیا چاچا؟ کوئی نہ۔ ہن کیہڑا بندہ تیرے نال رلسی؟ کوئی نہ، کسے نہیں رلنا۔ سارے دھیاں بھیناں والے آں۔ ہر بندے اج واجد نال ہوئی اے، کل نوں میرے نال ہو سکدی اے، فلانے نال ہو سکدی اے، فلانے نال ہو سکدی اے، تیرے نال ہو سکدی۔ کدے جاواں؟ چاچا، تیرا پتر ظلم دی انتہا کر چھوڑے۔ میرا پتر، میں کیویں نا اتھوں اس دلدل چوں کڈھ۔ چاچا، میں سوچدا پیا میں ہن کی کراں؟ اوہدا کدوں پتہ سر تاں کرو، بھئی لازمی کدیں پتہ سر کر، کدیں بیلی سک۔ میری گل سن چاچا، اگر اج کل دے وچ او لبھ جاوے نا، تے چپ کر کے کسے ڈاڈھے لسے نوں لے جا کے تے واجد دی منت چا کرساں۔ ہاں، انجے گل۔ جیویں جیویں لیٹ ہوسی، انجے انجے کھلار ودھسی۔ ودھدا جاندا۔ مینوں تاں پتہ کوئی نہیں لگدا پیا تے کم ودھدا جاندا۔ کدے جاواں تے کی بڑا بھیڑا کیتا ہے۔ پچھلا پہر آ تیرا۔ ونجا چھوڑ۔ ونجا چھڈے۔ ونجا چھوڑ۔ میں تاں اجڑ تے پجڑ گیا۔ ہن چاچا، میں سوچدا پیا جے میں تیرے نال ٹراں، ہاں، تے صاحب واجد آکھنا، اے وی میرا دشمن ہے۔ میری گل سن، میں کوشش کردا۔ نال نہ رل، وچوں وچوں نال رہو۔ تے ایویں کنی توں کیویں اے کم کڈھا میں۔ چلو، کوئی ترلا مرینا۔ تے توں وی چاچا بہو نہیں۔ میں تاں کوئی نہیں بیٹھا، میں تاں ہن جاندا پیا۔ ہاں، ترلا مار۔ جاندا پیا۔ ہاں، ہائے۔ جا لعنتیا، تیرے پیو دی عمر ہن رلن دی نا۔ او ایہدے کولوں دعا لے آ۔ اوئے نمازاں پڑھے آ تے دعا کرے آ تیرے واسطے۔ بڈھے بندے نوں توں آ کے ذلیل کر چھڈیا۔ شبنم، توں نا ہن اک کم کرنا۔ ہاں۔ توں اتھے بہنا ہے۔ اچھا۔ تے میں اپنے دوست کول نا ہو کے آیا۔ شبنم، پتہ کی گل ہے؟ توں اتھے میرا ویٹ کر، ٹھیک ہے؟ میں آیا اپنے دوست کول ہو کے۔ نہیں، نہیں، میں نہیں اتھے بہنا، ٹھیک ہے؟ جنگل دے وچ مینوں ڈر لگدا۔ میں 1 منٹ ہی نہیں ہن تیرے توں دور۔ میرا نمبر ہی بند ہو گیا، ٹھیک ہے؟ میں نمبر بند کر چھڈے؟ نمبر، سم کڈھ چھڈی۔ ہاں، سم وی وچ نہ رکھیں، ٹریس ہو جاندی ہے۔ میری گل سنو، میری گل سنو۔ اساں بہت وڈا قدم لیا جیہڑا اسی نسے آں نا، تے میں لینی اپنے دوست کول پناہ، تے اس مینوں آکھیا پنڈ دے وچ نا لڑکی انہیرے ٹائم لے کے آویں، ٹھیک ہے، تاکہ کوئی ویکھے نہ، اس نوں چھپا کے رکھنا ہے۔ نہیں، جدوں اندھیرا ہو جاسی تے توں اس لے وگ جاویں نا۔ میں نہیں کلے نہیں بہنا، ٹھیک ہے، میں تیرے نال ہی جاونا۔ یا تے توں اتھے ہی بہہ جا۔ میری گل سن، اس نوں میں پہلے جا کے آگاہ تاں کرنا ہے، ساڈا کھانا پکاویں، نمبر ساڈے بند نیں، میں اوہنوں کیویں دس سکدا؟ اے نال تاں پنڈ ہے جتھے میں جانا ہے۔ میں نہیں نا جاون دیونا، سارا جنگل اے پیا اتھے۔ اے کیہڑی ضد ہے تیری، میں نہیں جاون دیونا، میں نہیں؟ اگے توں میں توں علاوہ نہیں رہی، اتھے توں 2-3 گھنٹے میرا ویٹ نہیں کر سکدی؟ اگے ہور گل ہے نا، ہن ہور گل ہے، ٹھیک ہے؟ ادوں کوئی آ جاوے میرے گھر والا تے میں کی آکھساں؟ او کوئی وی نہیں آمدا، اسی گھر توں بہت دور آ چکے ہاں۔ نالے میرے ہوندے ہوئے کائی وی مصیبت تیرے ول آون توں پہلے اس ایس سینے نال ٹکر لے کے اگاں آونی۔ خیر ہے تینوں، کملی۔ چلو ٹھیک ہے، میں بیٹھی ہاں تے ہنے آ جاواں۔ ہاں، ویٹ کر توں میرا۔ اوئے ملنگی، کدے تیرا پیو؟ پتہ نہیں ابا، اتھاں۔ بھرا تیرا کدے؟ تے ہویا کی ہے؟ ہاں؟ کہ ابا کتے باہر نکلے ہویا ہے۔ چل۔ واجد، گل میں تینوں آکھیا، جے لگ تیرے۔ واجد، میری گل تاں سن۔ ساڈی عزت دا مندا منگدے۔ واجد۔ چل، چل۔ ظلم نہ کریں۔ میں تینوں آہندا پیا بھئی واجد، واجد۔ چھوڑ تاں سہی میری گل۔ خدا دا ناں ہے۔ کتھے تیرا پت؟ واجد۔ پت کتھے تیرا؟ اے رلیا ہویا نال اے وی۔ اے جیہڑا میپلا بندا پیا نا۔ نہیں پتا، میرے پت تے میری دھی نہیں چھڈدے۔ اوہنوں آکھیں بھئی میری بھین لے آوے تے اپنی بھین لے جاوے۔ واجد، اے کی کیتی جانا؟ جو کر رہیا، اچھا کر رہیا ہے۔ شیطان سوار ہے، میری اکھی توں اگوں ہٹ جاوے۔ توں سارے پنڈ دا نک وڈھیندا پیا۔ اس کوئی نہیں وڈھیا۔ ایہدے بھرا کوئی نہیں۔ میں تیرے نال ہاں واجد، میں بنا ودا۔ کتھوں نال ہے توں؟ توں انج کر، اج شام تائیں نا مینوں ٹائم دے، تیریاں باہیں تینوں ڈھی جاسن۔ 1 منٹ دا وی ٹائم نہیں دینا میرا۔ تے نورو نوں کدے لئی جانا؟ اے اوہدی بھین ہے یار، اوہدا پیو۔ تے او میری بھین نا۔ او تے اس غریب تے کی لانا ای؟ ایہدے پلے کی چھڈوں؟ بکواس بند کر۔ اگر میرے بھرا دا قصور ہے، تیری بھین دا قصور ہے۔ او مرد نہیں ہوندے۔ او میں ویکھیا نا مرد، تھیند وچ جیہڑے مرد بنے ودے ہن۔ چھڈ دے ہتھ دا۔ میں ایہدا ہتھ کوئی نہیں چھڈنا۔ تینوں دیر غیرت آمدی پئی ہے نا، تے توں اوہنوں آکھیں کہ میری بھین نوں لے کے آ۔ ابا۔ اوہنوں وی تاں پتہ لگے نا۔ تے کسے دی عزت نال کھڈیوے نا، تے او کی کردے ہن؟ صحیح آکھیا۔ تیرا میں حیا کر جانا، توں ہے میرا رشتہ دار۔ ایہدی عزت دا مندا نہیں منگدا۔ میری بہن لے آسی تے اپنی بہن لے جاسی۔ ہک گل میری مڑ یاد رکھیں، امانت کانواں وی نہ ایہہ جٹائی۔ اگر اینوں لئی جانا ہے نا، تے اس گل تے قائم رہیں۔ اگر امانت دے وچ خیانت ہوئی نا، تیرے نال آلے تے توں، مڑ اے تیری تے میری لڑائی بنسی۔ ٹائم منگ، اس ٹائم تک خیانت کوئی نہ ہوسی۔ تے ٹائم چک گیا، مڑ اتھوں میں سٹک جانا۔ ابا۔ جیہڑے غیرتاں آلے ہوندے نا، او ٹائم نہیں ویہندے۔ انہاں نال میں غیرت کراں؟ او اپنی زبان تے قائم رہن۔ انہاں دی غیرت کراں؟ جا۔ چل بڑھیا۔ ابا۔ اگاں۔ لکھ لعنت تیری سوچ تے۔ تینوں شرم تے حیا نہیں آیا؟ میں تاں لٹ کے وگ بزرگاں دے اُتے، اپنے پیواں جیڈے دے اُتے توں ہتھ چا کے گیا۔ بابا، بابا، ایہہ اوہدا قصور نہیں، ایہہ قصور ہے تیرے پتر دا، تیری دتی ہوئی تربیت دا۔ تے ہن ایہہ دعا کر بھئی او لبھ جاوے، نہیں تاں اس لعنتی کتن تائیں صبر کرنا۔ تے اگر اپنی عزت بچاونی ہے نا چاچا ملنگی، تے اوہدی تلاش کر۔ میں ضرور کراں۔ ہاں، اوہدی ڈھونڈ کر، جتنی جلدی ہو سکے ڈھونڈ کر چاچا۔ ہتھ پچھاں، نہیں تے میں وی بنھ چھڑساں۔ ہتھ، ہتھ۔ ایہدے سر اچ کاشا مار۔ ہتھ پچھاں کرو۔ بس، ہتھ پچھاں، نہیں تے ہتھ ہی بنھ چھڑساں۔ ہتھ پچھاں کر لے عزت نال۔ میں اوہی تے بیٹھی ہاں۔ اچھا، دس، گل سنو۔ اس توں پھوڑا مراونا۔ جی ہاں۔ پھوڑا مرا کے نا، اینوں مڑ بنھ سٹنا۔ اچھا۔ پٹھیاں نال لے جاونا، رسی ایہدے لت چوں کڈھنی ہی نہیں۔ اچھا جی۔ جیویں ڈنگر نہیں بھجدے۔ بالکل۔ پٹھے وڈھا کے، کترا کے اٹ کے مڑ اینوں بنھ سٹنا۔ یعنی کہ ایہدی ڈیوٹی ہے، جیہڑا کم کرا کے مڑ اٹ کے بنھنا۔ ایتھے بنھ سٹنا ای۔ تے جیہڑا تھیں دا جیہڑا ٹینڈی خان ہووے، جی۔ اوہنوں آکھیے واجد دی بدھی ہے۔ کسے دی جرات نہیں اینوں چھڈا جاوے۔ حکم دی تعمیل ہوسی جی۔ تے غلطی میرے بھرا دی ہے۔ بکواس بند کر، میں جاندی نوں۔ غلطی تیرے بھرا دی ہے۔ تے گل سن، خبردار جے ایہدے نال رعایت۔ میں رعایت کیوں کرنی ہے؟ اینوں ڈورے چ پانی گھتنا ہے۔ ٹینشن تسی نہ لو۔ کیہڑی شے چ؟ ڈورے چ۔ تہاڈے حکم دی تعمیل ہوسی۔ نرمی نہیں کرنی۔ بالکل نہ ہوسی۔ آ گئی سمجھ؟ سدھی ہو۔ تسی ٹینشن نہ لو، میں ہک ہک بدلہ لیساں۔ بس۔ آ تصویراں چھک، تصویراں چھک کے نا فیس بک تے اپلوڈ کر۔ نہیں، نہیں، واجد، ایہو جیہا ظلم نہ کریں۔ ایہدا جیہڑا نا بھرا، تیرا بھرا ویکھے تے اوہنوں کجھ غیرت آوے۔ میری بہن نوں نسا کے لے گیا نا، بدھی ہوئی بہن نوں ویکھے۔ آخر کار میڈیا دا دور، ویکھنی تے ہے، موبائل وی چلیندے ہونے۔ ظاہری گل۔ بنا لئی ویڈیو؟ ہاں جی، اب بن گئی نیں تصویراں۔ میں اپلوڈ کر دینا۔ نہیں واجد، ویڈیو تصویر اپلوڈ نہ کریں۔ واجد، ایہہ نہ کریں۔ ایہدے ہتھ بنھ دیواں؟ نہیں۔ اچھا، تیری عزت ساڈے نالوں زیادہ ہے۔ لوکاں دیاں تے جاندیاں، وگ گئی۔ سدھی ہو باؤ۔ تے جیہڑی تیرے نال ہونی ہے نا، او جگ ویکھسی، جگ۔ ایہدے اگے دورہ لیا کے رکھ آسوں۔ بے شک۔ میں جگ تے او کرنا چاہندا نا، جیہڑی کسے نال نہیں ہوئی۔ میں دورہ لے آواں پھر؟ دورہ لے کے آ۔ نہیں، آصف۔ میں آیا لے کے۔ آصف نہیں، آصف بس ہن۔ داؤد، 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 داؤد۔ مزمل، آہستہ سد مار یار، تینوں پتہ ہے ایتھے میں چھپیا ہویا ہاں۔ تے کی بنیا، اتنا گھابریا کیوں ہے؟ داؤد، تینوں میں کی دساں؟ دسن لگیا نا، میری زبان زیب نہیں دیندی پئی۔ مزمل، خیر دی خبر تے ہے؟ خیر دی نہیں ہے بات۔ واجد نوں پتہ لگ گیا ساڈا؟ تہاڈا نہیں پتہ لگا۔ میں پتہ کی ہے، تیرے نال میں رل کے کھادا ہے۔ میرا ہن دل کر رہیا کہ میں واجد نوں آپ فون کر کے نا تے اوہدی بہن اوہدے بوہے تے گھل دیواں۔ مزمل، ایہہ اوہ گل ہے، غدار یاراں والی گل کیتی ہے نا میرے نال کمینیاں۔ اگر تیرے نال یاری نبھاواں تے میری بہن دی زندگی خراب ہوندی ہے۔ تے بہن ہے کوئی نہ، تیری بہن دی کیہڑی زندگی خراب؟ تیری بہن میری کی لگدی ہے؟ مہنور دی گل کردا پیا؟ اوہدی زندگی کیویں خراب ہوندی ہے؟ او تاں اپنے گھر چ آرام کردی پئی۔ آرام نہیں کردی پئی۔ تینوں پتہ ہے واجد کتنا بے غیرت انسان ہے۔ اوہ اوہنوں گھروں دھریک کے لے گیا تے اپنے ڈیرے تے بدھی ہوئی اے، جتھے اس ڈھور بدھے ہوئے نا۔ ماہنور نوں واجد؟ ماہنور نوں واجد بدھا ہویا اے۔ تے دن دے وچ پتہ نہیں کتنے لوک تماشا ویکھن واسطے آندے نیں۔ یار، پنڈ چ اوہنوں کسے بندے نہیں روکیا؟ نہیں روکیا۔ کس دی جرأت اے اوہنوں روکے؟ توں روک سکدا واجد نوں؟ میں روک سکدا؟ میں اوہدا قتل کر دیساں، توں روکن آندا ایں۔ اوہدی جرأت کیویں ہوئی میری بھین نال ہتھ کرن دی؟ جدوں توں اوہدی بھین تے ہتھ پایا اے نا، ساڈی بھین تے وی کوئی پا سکدا اے۔ مزمل، اوہدی بھین وی تاں مینوں پیار کردی اے، اوہدا وی تاں اتنا قصور اے، اس مینوں خود کہیا توں مینوں لے کے نس۔ اوہ پیار کردی اے تاں تاں میں تہاڈا ساتھ دے رہیا نا۔ اگر توں زبردستی نسائی ہوندی تاں کوئی اس رہنا ای اتھے یا میں کوئی رکھنا ای تینوں اتھے؟ مزمل یار، توں ماہنور نوں کڈھ، کی کردا پیا؟ پاگل ایں توں؟ یار، ماہنور نوں میں کیویں کڈھاں؟ تن دفعہ میں گیا تیرے والد صاحب کول، انہاں آکھیا نہیں، اسی اوہنوں نہیں چھڈا سکدے۔ مزمل۔ یار، ہن روندا کیوں ایں یار؟ میں تیرے نال ہاں۔ مزمل، میں اتنا اس لڑکی دے پیار وچ پاگل ہو چکا، میں بھل گیا ہوں کہ میرے تے وی بھین ہے۔ یار، میں وی تاں اک بھین دا بھرا ہاں۔ میں واجد نال زیادتی کیتی مزمل، لیکن نا، میں ایہہ گل بھل گیا ہوں کہ میرے تے وی بھین ہے اور شبنم دا وی بھرا ہے۔ میرے نال وی تاں کوئی ایہو جیہا سین ہو سکدا ہے۔ مزمل، مینوں واجد کول لے چل، میں اس توں معافی منگنا چاہندا مزمل۔ ہو سکدا ہے اوہ مینوں معاف کر دے تے میری بھین نوں بخش دے۔ توں اس طرح کر، توں ٹینشن نہ لے۔ انشاءاللہ نا، تینوں اوہدے سامنے نہیں لے کے جانا، تینوں اوہدے سامنے لے کے جاساں، اوہ زیادہ مینوں قتل کر چھڈے یار، میری بھین دی عزت دا سوال نہیں۔ میری وی اوہ بھین ہے، بے فکر ہو جا، ٹھیک ہے؟ میں انشاءاللہ جیہڑا نا جلدی کوئی اچھا جیہا نظام لانا۔ مزمل، شبنم، مزمل، جتنا تک ماہنور میں توں دور ہے، اوہنوں داؤد دی کمی نہیں محسوس ہونی چاہیدی۔ مزمل، میں تیرے ہتھ جوڑدا۔ بے فکر ہو جا۔ احسان ساری زندگی۔ بے فکر ہو جا، توں جا، میں جا رہیا واپس پنڈ۔ توں مینوں جس ٹائم کال کرسیں نا، اس ٹائم واجد دی بھین اوہدے کول لے کے آ جاساں میں۔ نہیں، توں نہیں اوتھے آنا، میں تینوں دسنا جو وی کرنا، ٹھیک ہے؟ مزمل، ماہنور دا خیال رکھ۔ اچھا، توں اپنا خیال رکھ، میں ٹینشن نہ لے۔ پانی، پانی۔ پانی چاہیدا ہے؟ پانی پینا ہے؟ پانی۔ دعا دین دا کیہڑا مسئلہ ہے؟ حکم دی تعمیل کرنی مالکاں دی۔ پانی۔ پانی۔ اٹھ لے پانی پی۔ پی لے۔ رج رج کے پی۔ پانی۔ ایتھوں نہیں، ایتھوں، ایتھوں پانی پینا ہے۔ واجد، ایہہ نہ کہ میرے حکم دی صحیح طرح تعمیل نہ سو کیتی۔ جتنا دل کردے پی لے پانی، پانی کوئی مکن والی چیز ہے؟ ہور وی چاہیدا ہووے تاں دسنا ہے، کھانا وی چاہیدا ہووے تاں دسنا، ملنا اس دے وچ تینوں۔ کھا۔ کے پیندی رہو۔ ماہنور پتر۔ ابا، ابا، ابا۔ او میرا پتر، ذرا ککھ نہ رہی۔ او ستا کھائی جاوے۔ ابا۔ ماہنور، چل اٹھ، چل اٹھ۔ نہیں، ابا نہیں۔ نہیں، نہیں، میرا پتر، میں تینوں لے جاونا۔ ابا، ایہہ داؤد بھرا دیاں سزاواں میں بھگتیندی پئی آں۔ میں نہیں چاہندی کہ اوہ واجد تینوں کجھ آکھے۔ ابا، واجد نہیں، واجد نہیں، گل سن، واجد، واجد۔ کی کردا پیا؟ واجد، خدا دا نام۔ واجد۔ میری دھی نوں چھڈ دے، میں نہیں بن چا۔ میں تیرے پیراں تے ڈھانا۔ خدا دا نام، میں نہیں بن چا۔ ابا، ابا۔ میری بھین نوں لے کے آ۔ واجد۔ ترلیاں دا میرے تے اثر نہیں ہے۔ ابا۔ میری بھین لے کے آ۔ واجد۔ خدا دا نام، میری دھی نوں چھڈ دے یار، میری دھی نوں چھڈ دے۔ میں تیرے کول معافی منگدا۔ کتنی پیاری ہوندی ہے اپنی عزت۔ میری بھین لے کے آ۔ اج شام تک دوپٹہ نہیں کرانا۔ خدا دا نام۔ جے توں خدا دا ناں اے، میرے ابے نوں کجھ نہ آکھیں۔ میری دھی نوں چھڈ دے، اس جگہ تے مینوں بنھ چا۔ میں تیری جوراں دی کریساں۔ اس علاقے چ میں لکساں، میری دھی نوں چھڈ دے، خدا دا ناں۔ تساں میری عزت دا مندا منگیا ہے، تے تہاڈی عزت میں انج نیلام کرساں، جگ سنسی۔ تے اس توں بعد لوک گلاں کریسن بھئی کسے دی بھین نوں کوئی لے گیا تے اوہدی بھین نوں اس باغ تے بنھ سٹیا۔ شام the time ہے، شام the time ہے۔ میں بھل جاساں۔ شام تک میری بھین نہ آئی تے میں تیرے سارے سریاں دے اگے سٹیساں۔ خدا دا ناں ای۔ ابا، ابا توں جا۔ توں کتے دی لک چ ہی پانی پینا۔ سمجھ آئی کہ نہیں؟ واجد، توں ایہہ زیادتی کریندا پیا۔ تساں میرے نال چنگا کیتا ہے؟ میری زیادتی ہے تے تہاڈی۔ چل بڑا۔ آ جا چاچا ملنگی، آ جا۔ داؤد۔ مزمل؟ ابا؟ ابا؟ لکھ دی لعنت تیں تے۔ اپنے پیار نوں بچا، اپنی بھین نوں نہ بچا۔ او میں تینوں ایہہ تربیت دتی ہے میرا۔ ابا، میں تہاڈا گنہگار ہاں، جو مرضی تسی سزا مینوں دے سکدے ہو۔ بہرحال، واجد توں میری بھین نوں بچا لو۔ ظلم توں۔ اج تیری دھی ہوندی، اج تینوں پتہ لگیا، او میری جمی ہوئی ہے نا، مینوں پتہ لگدا پیا۔ میں میری دھی دشمناں دے کول، تے توں اپنے پیار وچ مگن ایں۔ او شالا توں جمدا ہی نہ جمیا۔ او دیہاڑا کیہڑا ای جیہڑا تیری موت دا میں سنی پیا تے داؤد مر گیا۔ نہ چاچا جی، گلاں نہیں کرنیاں، تیرا تاں پتر ہے، انسان توں غلطیاں ہو جاندیاں۔ اے پتر نہیں، میرا دشمن ہے، اپنی بھین دا قاتل ہے۔ چاچے نوں ایہہ تاں نہیں پتہ کہ اس دے کم کرن توں بعد ایہہ ہو جانا۔ او پیار دا بھوت سوار ہے، اوہنوں نہیں سمجھ لگی، کر بیٹھا ہے۔ ہن اسی اس چیز دی انہاں دے کول معافی منگدے ہاں۔ اوئے ہن میری بڈھی آندی ہے، توں کی کرنا ای؟ ابا، میں حاضر ہاں، جیہڑی سزا دیندے ہو، جو دل ہے، میں حاضر کھڑا۔ مینوں لے چلو واجد کول، میں واجد دے پیراں وچ ڈھہ جاساں، میں اس کول اپنی بھین دی سلام۔ جگ تے بڑیاں سنیاں، کسے دی بھین وگ گئی ہے، توں کیسا بھرا ہے، جیندے پچھے اپنی بھین بدھی پئی ہے۔ او میں تاں جیندے جیندے مر گیا۔ اچھا چاچا، ہن روون دھوون نال گل نہیں بننی، تسی اس طرح کرو نا، کوئی وڈا بندہ وچ پا کے اسی انہاں دی باہیں انہاں نوں واپس کر دیندے ہاں، او ساڈی بھین واپس کر دین۔ چل لے کے چل، چل میرے نال۔ چاچو، میری گل۔ او میری دھی نوں بچا لا، او میری دھی نوں بچا۔ رات دا نا کھانا پینا چھڈ گئی، اس کا نہ کل صرف پانی پیتا سو، راتی روٹی نہیں سو کھادی۔ چا کے ادھے مریندی، او تغاری جی وی اوویں تے مدھی ہوئی پئی ہے۔ میرا وی دل کوئی نہ میں کسے دی اتنی ہتک کراں، لیکن جتنی میری ہتک ہو گئی ہے نا۔ انہاں دی طبیعت کافی خراب ہوندی پئی، میں تاں نا کہ کوئی ڈاکٹر نوں سد کے نا طبیعت چیک کرا چھوڑیے۔ پانی لے آواں جی؟ جا آسو، پانی لے کے آ۔ نوں نہ رہیا ظلم توں۔ اللہ دی لاٹھی بڑی بے آواز ہے واجد۔ جدوں اپنے سر چ پوندی ہے نا، ادوں کسے دی تکلیف دا پتہ لگدا ہے۔ پانی لے کے آ۔ انہاں دی طبیعت بڑی خراب ہوندی پئی، لے آواں پانی جی؟ تیری دھی بھین ہوندی نا، تے انج پئی ہوندی تے تینوں تکلیف دا پتہ ہوویا۔ چلو، جیہڑے کسے دی بھین نوں یا دھی نوں لے کے جاندے نا، او تاں اپنی خواہش پوری کردے۔ لیکن جس دی اوہ لے جاندے، انہاں دے بارے نہ اوہ بھین، نہ اوہ دھی، نہ لے کے جاون والا سوچدا ہے۔ انہاں تے تیرے چ فرق ہی کوئی نہیں واجد۔ بس۔ میتھوں تاں پچھیں تاں، اوہ تاں بے غیرت لے کے وگ گیا۔ تے انہاں دی عزت نال توں کی کیتا ہے؟ انہاں تے تیرے چ کی فرق رہ گیا؟ انسان درندیاں توں برا ہے۔ جس لے اپنی آئی توں آ جاوے تے شیطان توں۔ ایہنیاں رسیاں کھول آسیا۔ تیری بھین میرے گھر آئی بیٹھی ہے تے اینوں لے کے میں جاندا پیا۔ اینوں کیوں لے کے آئے؟ اینوں جاننا ہے کون ہے؟ ایہدی ماں کول میں قرآن شریف پڑھیا۔ ایسے واسطے لے کے آیا کہ تیری اکھ شرم تے حیا ہا کوئی نہ۔ ہو سکدا ہے اینوں ویکھ کے آ جاوے۔ میرے کانوں مر گئی ہوئی ہے۔ بھاویں تیرے گھر رہوے تے بھاویں داؤد دے گھر رہوے۔ بس اینوں بنھ کے نا، میں انہاں بندیاں نوں دسیا ہے بھئی جیہڑے کسے دی دھی بھین لے کے جاندے نے نا، انہاں دے نال رل کے جمیاں ہوئیاں ہی پچھوں آندیاں نے۔